اللهم صل على سيدنا ومولانا محمد النبي تهامي وعلى آله وأصحابه وبارك وسلم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إلهي معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ. مکی مدنی عربی احمد مختار دا صدقہ. طفیل ابو بکر صاحب عمر ہوشیار دا صدقہ. عثمان جامع القرآن حیدر قرار دا صدقہ. سبحان اللہ سبحان اللہ. طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ. الہی رحم فرما تو حسن دلدار دا صدقہ. علی اکبر علی اصغر شیر خار دا صدقہ. الہی بخش دے ساکوں حسین یار دا صدقہ. شہید کربلا قاسم میٹھے منٹھار دا صدقہ. تو پالی لاج بے کسری محمد یار دا صدقہ. او سہنے پاک زین العابدین بیمار دا صدقہ. تمام اصحاب احمد دے تے آل اطہار دا صدقہ. تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ. طفیل غوث العظم بانی ابرار دا صدقہ. طفیل شاہ اجمیری مہ انوار دا صدقہ. طفیل قبلہ عالم شہ اخیار دا صدقہ. طفیل پیر محکم صاحب دربار دا صدقہ. طفیل شیخ نازک کوٹ دے سردار دا صدقہ. طفیل پیر سامل مخزن الاسرار دا صدقہ. طفیل شاہ جمال
خورشید ملت مدنی دے حبدار دا صدقہ تو فیض استاد محترم دی میٹھی گفتار دا صدقہ اللہم انظر الینا نظر الرحمت وافد علینا من برکاتک وانوار فیوزات اولیائک اللہم صلی علی سیدنا و مولانا محمد نبی تہانی وعلا آلہ و اصحابہ وبارک وسلم کلمہ شریف کا ذوق نہ پہنچا سبحان اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول